back my new vlog۔ تے اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ تے ویڈیو دا آغاز کرن توں پہلے جنے وی میرے دوست، میرے ویر میرے چینل تے نویں آئے نیں، چینل نوں جلدی نال سبسکرائب کر لو تے بیل آلی گھنٹی نوں کلک کر تے آل تے سلیکٹ کر دیو۔ تے دوستاں دا بہت شکریہ، تسی میرے پچھے ویکھ رہے جے، ایہہ گاں نوں میں صبح لے گیا وچھے کولے تے پورا 1 گھنٹہ کھلا رہیا، لیکن وچھے کول ہوئی نہیں۔ تے ہن میں ڈاکٹر صاحب منگایا، ڈاکٹر سیف اللہ صاحب، تے آپاں ہن ایہنوں ٹیکہ رکھانے آں۔ کل توں رکھاں آپاں۔ آ پکڑنا پہلاں ڈنگا پا۔ آ پکڑیں، میں ڈنگا پا۔ کر دیں اک واری۔ چلن دے۔ اتوں بریک لگدی لا دے۔ ایہہ جی گاں بڑی اتھری اے، ایہہ لتاں ماردی۔ صبح میں لے گیا نا وچھے توں، وچھے نے ایہنوں اک ٹکا تے لائی لت۔ تے ایہنوں پہلاں نا ڈنگا پانے آپاں۔ تے اگر ایہہ میری ویڈیو کوئی جیہڑا میرا ویر دوست ویکھ رہیا نا، اوہ اگر ٹیکہ رکھاوے گاں نوں تے اوہنوں چاہیدا بھئی ایہدا آئی یعنی کہ رسا پاونا چاہیدا۔ ایہہ لتاں وی ماردی۔ اگے دوجا پا لئی دا۔ صبح نا آ جا، سائیڈ تے کیتی نا لت۔ صبح ایہنے وچھے نے ماری رکھ دے۔ ہاں، چنگی ٹکا تے۔ میں آکھیا لت وجی، شاید اوہنوں غصہ آ جاوے، کر دیوے گا، لیکن نہ بھائی۔ میں گھنٹہ کھلا رہیا پورے۔ اوہ سمجھایا، جیہڑے کلب کرن گاں اوہ نہیں کرنے۔ ہاں۔ اگے اوہ منٹ لا آنا سی کر۔ ہاں یار۔ ایہہ جی طریقہ ہے، ایسا نا رسا پائیندا ہے۔ اگر کوئی گاں لت لُت ماردی ہووے نا، اوہنوں چاہیدا پہلاں ڈنگا پا لوے، جیویں اسی ہن ڈنگا پایا۔ کیونکہ کئی گاواں ہوندیاں نیں، اوہ جدوں ڈاکٹر صاحب چیک کردے نیں تے لت وی مار دیندیاں۔ ایہہ ڈنگے دی فیر سیفٹی ہو جاندی ہے۔ ایہہ گاں ماشاءاللہ دیسی گاں ہے تے بڑے شوق نال رکھی ہے۔ تے اگے وی ایہنوں ٹیکہ رکھایا سی، لیکن اگے رہی نہیں۔ اللہ کرے گا انشاءاللہ۔ ایہہ دیسی رکھنا ڈاکٹر صاحب۔ ایہہ جی آپاں گاں لئی 1,05,000 دی، بڑے شوق نال لئی تے ایہدے تھلے 4 کلو دُدھ سی ماشاءاللہ۔ تے فیر وچوں جے تھوڑی جیہی بیمار ہو گئی تے فیر میں چھڈ دتی سی۔ تے ہن یعنی کہ کوئی نہیں دُدھ دیندی، ہن تاں بالکل لیوا وی سکا گئی، کیونکہ اگر نہ چھڈدا نا تاں فیر کوئی کلو 1.5 پٹاندی رہوے۔ تے ہن بالکل یعنی کہ ہن دُدھ کوئی نہیں، لیوا ہی سکا گئی بالکل۔ ہاں۔ اچھا، اک ہور وی میرا پیغام ہے دوستاں نوں بھئی جدوں تہاڈی گاں، کسے دی گاں بولے نا، اوہنوں ارجنٹ ٹیکہ نہ رکھاؤ، کم سے کم 12 گھنٹے یا 14 یا 16 گھنٹے گزرن توں بعد ٹیکہ رکھاؤ، ایویں نا ڈاکٹر صاحب؟ کیونکہ تسی اوہنوں دستی ٹیکہ رکھاوو گے نا تے ہیٹ ہوندی زیادہ، تے فیر اکثر گاواں رہندیاں نہیں۔ اوہ فیر لوک آہندے نیں بھئی ڈاکٹر ٹیکہ نہیں ٹھیک کرا گیا۔ ڈاکٹر بالکل ٹیکہ اوکے رکھدے نیں، بالکل صحیح، اوہ آپدی پوری محنت کردے نیں۔ تے لیکن ڈاکٹر دی غلطی نہیں ہوندی، اوہدے چ مالک دی غلطی ہوندی یا اپنے آپ دی غلطی ہوندی اپنی، کیونکہ آپاں ارجنٹ ٹیکہ رکھانے آں، کیونکہ ارجنٹ ٹیکہ نہیں رکھانا چاہیدا۔ کم سے کم 15 یا 16 یا 18 گھنٹے گزرن توں بعد۔ ایہہ ہن راتی بولی عشاء ٹائم، تے اس واسطے فیر تقریباً ہن 18-20 گھنٹے گزرے کھڑے نیں تے آپاں ہن ٹیکہ رکھان دے پئے آں۔ انشاءاللہ اللہ دے حکم نال ایہہ گاں رہوے گی۔ دیسی ٹیکہ رکھنا ڈاکٹر صاحب۔ دیسی رکھنا، دیسی چولستانی۔ ہاں، دیسی۔ ولایتی نہ ہووے، دیسی ٹیکہ ہووے سوہنا۔ اللہ کرے وچھی دیوے۔ اللہ جاندا۔ اللہ دے گا انشاءاللہ۔ بندہ جنا رب توں گمان کرے، رب فیر اوویں ہی دیندا ہے۔ اودھر کبوتر وی کھڈے کم پائی کھڑا۔ نظر آئی جاندا اے؟ اوہ پٹھڑیاں۔ پٹھڑیاں۔ کبوتر اے۔ نہیں، پٹھڑیاں۔ اوہ راتی یار اک کبوتر بلی لے گئی۔ کبوتر بڑا خیر۔ پٹھڑیاں۔ اوہ وی دوویں لے گئی۔ کبوتر یار بڑا بہادر سی۔ خراب ہو گیا۔ تے صبح نا، جسلے تھوڑا جیہا پندھ رہ گیا، چھٹ گئی سی میرے کول، آپے جاندی رہی اوتھے۔ تے میرے ہتھ ٹھر گیا، کورا بڑا سی، یقین کر، پیر تے ہتھ۔ ہاں، اگے دو واری لے گئے نیں۔ تے مینوں پھڑا دے۔ تے آندی واری فیر میں اوتھے چھڈ دتی، فیر آپ ہی بھجیا ہی کرے۔ ایہہ جی طریقہ کار ہے ٹیکہ رکھن دا۔ کئی ڈاکٹر ہو فیر مگروں لاہون دی کردے، لیکن سیف اللہ بھائی نیں نا جیہڑے تسلی نال ٹیکہ رکھدے نیں۔ تے ٹیکہ وی تسلی نال رکھنا چاہیدا، کیونکہ بندہ خرچہ کردا تے فیر ایہہ تاں نہ ہووے بندہ مگروں لاہ کے جاندا رہے۔ تے ماشاءاللہ ساڈے علاقے چ ڈاکٹر سیف اللہ ہی ٹیکے رکھدے نیں۔ کیونکہ جدوں بندہ کم تسلی نال کرے گا تے فیر بندہ اوہنوں ہی تباہ ہوندا۔ بس۔ میرا روزہ رکھا دتا ہے۔ جا۔ ہاں؟ اگے بند رہیا، آہ وچوں تے کورا نہیں پیا سی۔ چار دن سردی بڑی پئی سی۔ ہو جا۔ ادھر آ، ہاں۔